جے گھٹ وی کھائیے نا دو پروٹھے۔ تسیں وی دسیو، تسیں صبح صبح کی ناشتہ کردے او؟ ایہہ سوٹ تیرا ٹھیک اے؟ رنگ ٹھیک اے چٹا؟ چٹا کوئی رنگ جی ہے نا۔ ہاں۔ تے آ لے پیسے سواوی دے۔ آہ کیہڑا بندہ تریا جاندا ہن، بٹھاندے آں، پچھدے آں میڈم۔ جانا چاچا؟ جانا؟ بجلی آلیو، جلدی چھڈو، ہن پٹھے پائیے۔ صبر کر لے، 1 منٹ، چھڈا لئیں، جوڑ آ لین دے۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ سردی اینی زیادہ پیندی پئی ہے نا، کل نا ساڈے پنڈ دے وچ دو بابے جیہڑے نا اللہ نوں پیارے ہو گئے۔ اک کل صبح ٹائم، اک کل شامی مغرب توں بعد۔ سورج غروب ہویا تے اس توں بعد اعلان ہویا اوہناں دا۔ ولاگ اسیں اپنا اپلوڈ کر لیا وا تے ہن چلدے آں اوہناں بابے ہوناں دے گھر ول۔ مامے تاج دے سیگے اوہ چاچے، تے جا کے نا اوتھے تھوڑی دیر کھوڑی تے بہہ کے آندے آں۔ کیوں کلا ولاگ والا کم تے ہے نہیں اپنا، باقی خوشی غمی جیہڑی ہیگی نا اوہ وی ساری بھگتائی دی آ۔ چلدے آں جا کے تھوڑی دیر اودھر ہو کے آندے آں، تے ظہر توں بعد اوہناں دی نماز جنازہ وا، اوہ وی انشاءاللہ اٹینڈ کراں گے۔ کل 2 وجے توں بعد سورج نکلیا سیگا تے چنگی ٹکاویں دھپ لگی، پر راتیں جیہڑی ٹھنڈ سی نا، اوہنے پچھلے سارے ریکارڈ بھن تے۔ ساڈے کول ٹمپریچر اگے رہندا 5، 6، 5، 6 نا، تے پر راتیں جیہڑا ٹمپریچر سیگا اوہ سیگا 4۔ موسم دی آہ صورتحال آ۔ کل دھپ نکلی سی، اسیں تے کہیا بئی نا چل کوئی نکل آوے گی ہن کل نوں وی دھپ، موسم جیہڑا نا ٹھیک ہو جائے گا۔ پر ایہہ تے کم جیہڑا نا اوہدے الٹ ہو گیا، دھند جیہڑی نا ہور وی زیادہ آ گئی آ۔ اج تے پنڈ دے وچ وی دھند ایداں وڑی ہوئی اے نا، پنڈ دے وچ وی کجھ نہیں نظر آندا پیا۔ 1 گھنٹہ اسیں کھوڑی تے بہہ کے نا تے اٹھ کے آ گئے آں۔ مہمان آنے شروع ہوئے ہوئے اوہناں دے۔ ہن اینی دھند دے وچ مہمان آنے کیہڑا سوکھے آ۔ ظہر توں بعد جنازہ، انشاءاللہ جنازہ وی فیر اٹینڈ کراں گے۔ کیونکہ بابا جی ہوناں دی عمر سیگی تقریباً 90 سال تے قد ہونا کوئی 6.5 فٹ۔ ماشاءاللہ چنگا لما قد سیگا تے اسیں تے نہیں دیکھی جوانی، کہندے جوانی چنگا وی تکڑا ہوندا سیگا، بئی بھجدے اونٹ نوں نا لت مار کے نا تھلے سٹ لیندا سیگا، ایداں جرأت والا سیگا۔ باقی بندہ شے کیہڑی اے، جنی وی جرأت والا ہووے، جانا تاں ہیگا ای اے بھائی اک دن۔ اک دن جیہڑا مقرر آ، اودوں جانا ای جانا ساریاں نے۔ انڈا لیا سی ہن دکان توں، جا کے ایہناں نوں پکا کے تے کھاندے آں۔ ناشتہ ہجے اسیں سویرے کرنا وا۔ انڈا بنا لیا سی ہاف فرائی۔ ساڈے کول ناشتے وچ ہیگا جی سردیاں دی سوغات ساگ تے ہاف فرائی کیتا ہویا انڈا تے نال جی پراٹھے۔ صبح نا اسیں تقریباً تن پروٹھے کھا کے اٹھی دا۔ جے گھٹ وی کھائیے نا دو پروٹھے۔ تسیں وی دسیو، تسیں صبح صبح کی ناشتہ کردے او؟ پنڈاں والے تے ایداں ای کردے آ، شہری جیہڑے اوہ تے کردے آ، میرے خیال چ زیادہ تر نا اوہ کردے ایہدے نال ڈبل روٹیاں وغیرہ جیہڑیاں نا، ٹوسٹ بنا کے تے اوہ کھا کے تے اپنا جائے کم تے۔ میں وی سویرے تینوں دیکھدا گیا، نظر ای کونی آیا توں کتے۔ ایہہ سوٹ تیرا ٹھیک اے؟ رنگ ٹھیک اے چٹا؟ چٹا کوئی رنگ جی ہے نا۔ ہاں۔ تے آ لے پیسے سواوی دے۔ ٹھیک اے؟ جہانگیر دل منشا کہ میں تے نہیں، اتھے پتہ نہیں آج کہ میں آکھاں ہر بندے نال اگلے دے لنک نہیں ہوندا۔ اچھا، اوہ نا پرسوں آئیں میرے نال۔ ہاں۔ پٹھے وڈھانے پرسوں، ہیں؟ پرسوں وڈے پٹھے وڈھنے 3 دناں دے۔ جانا۔ ہاں، میں جانا کتھائیں۔ چلو۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ دھند دی صورتحال تے اج بڑی سنگین ہوئی کھڑی اے۔ اج بہت گھٹ نظر آندا پیا۔ آہ کیہڑا بندہ تریا جاندا ہن، بٹھاندے آں، پچھدے آں میڈم۔ جانا چاچا؟ جانا؟ بہہ، بہہ۔ عوام آئی کھڑی اے بئی جنازے دے انتظار دے وچ۔ ادھروں مڑ گیا۔ الحمدللہ جنازہ پڑھ کے اسیں واپس آ گئے آں۔ جنازہ پڑھنا وی نا رب دی توفیق نال ای ہوندا، نہیں تے پورے پنڈ چوں نا تھوڑے جیہے بندے ای آندے آ، باقی سارے اپنے اپنے کماں چ لگے رہندے آ۔ میرا کزن واحد شادی توں بعد اج پہلی واری پنڈ آیا وا۔ واحد، کنے دن ہو گئے شادی نوں؟ پچھلے سال شادی ہوئی سی ایہدی، سال ہو گیا ایہدی شادی نوں۔ ہاں، سال ہو گیا، دیکھ لے۔ 24 دسمبر نوں ہوئی سی شادی ایہدی، تے جدی سال چینج ہویا تے ایہدا سال وی نال ای چینج ہو گیا۔ دسمبر چ جیہڑے ویاہ ہوندے آ نا، اوہناں دا ایہی رولا ہوندا، اوہ تھوڑے دناں بعد نا ویاہ جیہڑا نا پرانا ہو جاندا۔ ہاں۔ سال لنگھ جاندا۔ پرانا نہیں ہوندا۔ ہور سنا؟ ٹھیک۔ چنگی لنگھدی پئی لائف ہن؟ ہور۔ ہیں؟ شادی شدہ لائف۔ کلا ای آ گیا توں؟ ناسو والا وی آ گیا۔ آ ناسڑ والا کھڑا محمد دا، واحد دا۔ نہیں، کہندا میری وی ہن دلہن لے کے۔ ایہنے ادھر رولا پا لیا۔ رولا پا لیا۔ جدوں برات واپس آئی نا، ایہنے رولا پا لیا، کہندا میری دلہن آ، کہندا چاچو دی نہیں، میری اے، کہندا میں وی لاڑا بنیا سیگا۔ ہاں۔ دلہن وی آکھدا اے کہ میں چلے ساں۔ ٹھیک، ٹھیک۔ یار، حالانکہ مہینہ پورا نہیں ہویا، مہینہ تاں ریسٹ کریا۔ کیہڑی شے؟ سال لنگھ گیا تے ویاہ نوں کہندا مہینہ نہیں پورا ہویا۔ پوائنٹ تاں ہے۔ 2023 چ ہویا سی ویاہ دا، ہاں۔ ہن 24 آ۔ 24 ہو گیا۔ تار ٹٹی کداں؟ اوہو۔ رسی ٹٹ گئی اے۔ ایہہ جوڑ والی جگہ تے ہے نا؟ ہاں، جوڑ والی جگہ ٹٹی اے۔ ایہہ ٹرالی چڑھی کداں، لگی کداں وچ ایہدے؟ پتا نہیں یار کداں پھساندا وا، پھساندا، جدوں وی پھساندا ہور نہیں کسے توں ٹٹدی ہیگی۔ تاراں توں ٹپانی آ۔ ہاں جی، ایہناں تاراں دے اتوں دی ٹپانی اے۔ چل لیا، پوڑی لیا۔ آ جا۔ تار نال لگ جوگی۔ چلی آ رہے، جلدی چھڈو، ہن پٹھے پائی آ۔ صبر کر لے اک منٹ، چھڈا لئیں۔ جوڑ آ لین دے۔ ہن چھڈانی آ۔ ایتکی ہن ٹھنڈ وی اکا نا، سانوں کڈھی۔ اج لیٹ ہو گئے آں، اگے ایس ٹائم پٹھے پا لئی دے۔ سویرے دسدے سی ویدے ہونی، ویدا کہندا سی پہلاں کماد نا جیہڑا بیجنا ہوندا سی نا، اوہ کورے پین توں پہلاں اوہنوں وڈھ کے تے اوہنوں نا ٹوئے کڈھ کے دب دینا۔ دبی دا سی۔ اینی ٹھنڈ پیندی سی پہلاں ایتھے۔ ہاں۔ ہن تے کہندا ٹھنڈ ای ہے نہیں اوس حساب دی۔ اوہنوں دبنا فیر۔ ٹمپریچر ہجے منفی توں تھلے نہیں گیا ہیگا، توں زیرو توں تھلے نہیں گیا ہجے اپنا۔ فیر فروری جا کے اوہنوں ٹویا پٹنا۔ ہاں، فیر کڈھنا۔ اینی اینی اکھاں کڈھ جاندا سیگا۔ ہاں۔ فیر اوہنوں کڈھ کے چھلنا، چھل کے، کئی چھل کے دبدے، کوئی بغیر چھلن توں دبدے سیگے۔ آگ کہندا، ہرا آگ تے کہندا ہوندا ای نہیں سی نا۔ نہ۔ دیکھو نا۔ سکے آگ ہوندے سی۔ کورا پیندا سیگا وی؟ ہاں۔ ہاں، کورا اینا پیندا سی۔ چاچے ہونی راتی آئے نا 11-12 وجے، لیٹ آئے تے دھند ہو گئی سی بہت زیادہ، جیہدی وجہ توں نا پتا نہیں لگیا تے ٹرالی چڑھی نا مٹی والے ڈھیری تے، اتے سی بجلی والی تار، اوہدے وچ لگی، تار جیہڑی ٹٹ گئی۔ اوہ تار میں ہن جوڑ کے آیا تے موسم جیہڑا ہجے ہن چیک کیتا تے اوہ دسدے پئے وی نا دھڑکو ہجے نا دھپ نکلی ہوئی، پورا دن ساڈے کول نا ٹکاویں دھپ دسی اوہناں نے، پر ساڈے کول اج دھپ اکا نکلی کوئی نہیں، بلکہ دھند جیہڑی نا ہن عصر ویلے نا ودھنی شروع ہو گئی ہور زیادہ۔ نیٹ والے نے پتا نہیں کوئی بال بچے بٹھائے ہوئے آ اوتھے، جنہاں نوں پتا نہیں لگدا ہیگا کہ موسم ہوندا کی اے تے دسدے کی اے۔ ٹمپریچر دسدے پئے 15، پر سانوں تے اوتھوں گھٹ لگدا پیا، بہت زیادہ گھٹ لگدا پیا سانوں اوتھوں۔ باقی دیکھو ہن صبح دھپ نکلدی یا نہیں نکلدی ہیگی۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ عمیر بھائی ہن ساڈے کول آئے بیٹھے آ، ایہناں نوں اک شکایت سی نا تے سانوں، اسیں ایہناں نوں کیتی آ۔ دیکھو ہن کی کردے اوہدا۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا، امید اے تہانوں چنگا لگیا ہویا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔ آہا، دھند آ، دھند جیہڑی نا فیر ودھ گئی آ۔ اوہ پر سامنے دکاناں وا اوتھے اگے اگلے چوک تے، پر اوہ نظر ای نہیں آندیاں ہیگیاں۔